Bismillah ar-Rahman ar-Rahim. Assalamu alaikum. Zay Mahnoor program Zalanda Stori ke ta ustahar ka lewayam. Today program ke nan mungsar adib Peer Hamad Kamchi da Mardan Durshal project coordinator de. Assalamu alaikum. Wa alaikum assalam. Mung ta ustab de program ke har ka lewayu. Pehla khuta us mung ta lakhpal in production okay. Bismillah ar-Rahman ar-Rahim. Awal khubazar concept TV shukar guzari hum saso de program. Administration is a madukram the Durshal da awaz khalko tarasi the introduction sang is das work the piramadium the Durshal Mardan project coordinator yam ji aur mung basically Durshal Mardan ki startups incubate ko ji ji aur Durshal Mardan concept chikam din aga startup culture pa Mardan ki pa subah ki pa sima ki develop koldi yo ecosystem chidin aga create koldi padi silsila ki munga young startups chikamdi aga incubate ko ji aur dagi wodu ki shan reason dari lag background ba discuss kam che chuki the government da para jobs create kol to dono der graduates da para possible nahi ji ho har yo graduate chikala bahar market tarozi na agasr asna sa pa zehn ki refinery year project pa shakal ki ya sabal sab kho agasr asna sa da se business idea wi chiragi na pa reality ki yo business jodi di shi aur concept dari chioda se business mung support ku kam chi sana sa mat ke technology sara ict sara related wi dwem chikam de da se startups mung support ku gam na je business jor shi اور اغي مخ کے امزان پس نور خلق چکم نے نو اغا جابز ور کی اور یو خر ریونیو اس طرف تا اغي روان شی جی دا درشل بیسک ایم سدے جدید بیسک ایم چکم دے نو دا کم ان ایمپلائمنٹ چھ نن سبا پ ٹول ملک کنا پٹول دنیا ہٹ کڑے دا جی جی نو اگر ختم ول لپارا انٹرپرینور سے کم دے پ سوسائٹی کی اغي دے سپورٹ کو لگا پارا دی روز وش پچ کم دے نو کوشش ا دی جی تا سو یور ورڈ یوز کو انٹرپرینور دا ستا وے تا سو لگ دی بارے کیو ہے دادا سی پ سوسائٹی کی دا سی بلا سٹوڈنٹس وی بلا خلق وی کم چے دا دس اس کائل وی چیر از یو سی وی نہ جوڑم یو جاب تا اپلائی نہ کوم بلچا جاب نہ کوم او زخ پلا ما کے دونوں یو قابلیت صلاحیت شتا دما پ ذہن کی دا سی یو ائیڈیا شتا چے دا اگے نہ زیو خ کاروبار جوڑو لشم یو خ بزنس طرف تت لشم نو اغي اغي باندې کار کول غواړي او اغي خپل سی وی خپل لغت کم نه نو اغه نه انکار کی دا بیسیکلی دا انٹرپرینور شپ یو لے مینز ٹرمز کی کم نه نو اغه ڈیفینیشن ده جی جی سین چتا اس تو پتہ وی پ پشاور کی نیشنل انکیوبیشن سینٹر اوم اپریٹ کی نو درشل او این آئی سی کے ڈیفرنس ده درشل او این آئی سی بیسیکلی تقریبا پ یو تھیم باندې کار کی دا اغي مقصد اوم چ کم نه نو اغه basically entrepreneurs or the support kawli mung aghi lag differ ko pade da ki che Durshal kam de no de sirf aga startups support ki kam che tech based ji ict based wi or tech based wi nic ke har kisma startups che kam de har type of startup aga pak incubate ki di shi zamung um har kisma startups incubate ki di shi kho che aghi sana sa taluq دغه سره ضرور وی ټیکنالوژي سره ضرور وی د دې نه علاوه یو غټ سیس چې کم پم پکم باندې مونږ د فرکو د نورنا هغه د مونږ منتلی سټایپن درشل خپل انکیوبیټس ته هر منت پر هډ پر منت فور د پیریډ اف 6 منتس 30,000 سټایپن چې کم دینو هغه اوارد کوي نو نور زمونږ اوم منتورینګ پرووایډ کو اگیم پرووایډ کی بیسک تھیم بیسک کنسپټ چې دا سیم دی دا سلایټ ډیفرنسز دی اغم سټریټیجیک دی کرنٹلی درشل چې کم دی د کی پی سمرا سټیز کې اپریټ کوي کرنٹلی درشل از ایمینګ چې هغه به ان شاء الله په 13 ډیفرنٹ ډیسټریکټس کې وی دا ډیسټریکټ وایز دی وخت را کی کرنٹلی چې کم دی پېښور کې دی بنو پېښور کې ان فیکټ دوه دی بنو پېښور سوابی مردان او سوات دی وخت کې 5 دی ان فیکټ 60 61 دی غیب تابات کړي جی سر خو د دې لکشن ډیټیلز بل تاسو سارس کوم غداري چې درشل چې کم دی نو دا بیسیکلی 13 ډیفرنٹ انکیوبیشن سنټرز په ټوله صوبه کې بدا کولا وی پدې کې چې کم وو دی نو وو با کی پی آئی ٹی بورډ خپل رن کړي جی او 6 چې کم دی نو هغه په پبلک پرایویټ پارټنرشپس کې
the different universities or different other organizations under run key. No, padaga silsila ki mun dre incubation centers yo pa tech valley abtabad ki establish kade de pa public private partnership ki yo pa I am sciences ki I am durshal panum mane de aur yo durshal banu che kam de no agamunga pa banu ki university of banu ki che kam de no aga establish kade de ji the durshal dre branches the durshal access durshal gil and durshal cil de de bare ke bata se sawal gwaane دا براڈلی چې کوم دی نو هغه درشل جی آئی ایل او سی آئی ایل کې مونږ دوه براډر ټرمز کې مونږ ڈیوائیڈ کوو جی جی دا جی آئی ایل کې گورنمنٹ انویشن لیب دی اور دا هغه په انډر مونږ چې په سیکریټریټ کې یا ادر داسې گورنمنٹ ڈپارټمنٹس وی هغه مونږ ته آئی ٹی بورډ ته خپل پرابلم سټیټمنٹس چې کوم دی نو هغه پریزنٹ کی مونږ هغه انالیسز وکړو دا هغه په بیسس باندې مونږ پرایورټایزیشن وکړو چې کم کم مونږ ته دی وخت کې زیات نیڈی دی اور آغی کول چھے کم دینو آغا ضروری دی جی. نو بیا آغی با پا بیسیس بانی مونگ خپل فیلوشپ پروگرام یو چلو دا کورٹ فور پاکستان انڈر امبریلا دا انڈر نو آغی کی مونگ خپل انٹرنز ہائر کو اور سپیسیفک فیلڈز نا دا آغی پروجیکٹس چھے کم دینو آغا مونگ دا گورنمنٹ دا آغی ڈپارٹمنٹس دا پارا جوڑو دویم دی سی آئی ایل کمیونٹی انویشن لیب پدې کې څنګه چې اوس درشل مردان دی یا سوابی دا درشل دا جی آئی ایل چې کوم دی مونږ دی وخت کې کرنٹلی صرف او صرف په درشل پشاور چکی هغه هب دی نو په هغه کې رن کیږي ادر دن دیس نور چې سونه درشل دی په هغه کې صرف کمیونټی انویشن لیب چې کوم دی نو هغه اسټابلش دی د مردان چې کوم لوکل خلکو یا سټوډنټس او هغه ته دی انټرپرینورشپ باره کې اویرنس نو نو تاسو هغه کې د درشل باره کې دا اویرنس څنګه کریټ کو د دیکھو دا خو یو چونکہ یو نوی کنسپٹ زمون دا پارا نہ ٹول دنیا دا پارا یو ٹائم شو دو درے کال شوی دی چی دی کلچر بانے دی ایکو سسٹم بانے کار شروع شوی دی نو الٹیمیٹلی مونگا خو مونگ تسیز لگ شانتے لیٹ را رسی بگ سٹیز لائک لاہور اسلام آباد کراچی دی کہ آلریڈی دا کلچر اسٹیبلشڈ ہو دی کہ لگ شانتے دا آسان کار نو لگ شانتے شیکی سٹارٹ سرا ہوسٹل یونیورسٹیز تمنگ وزٹس اوکڑل ریپیٹڈ وزٹس تم اوکڑل کالجز تم اوکڑل سیمینار زم ارینج کرل ورک شاپ سم ارینج کرل بل منگ تو یو خ سپورٹ دام ملو چې آئی ٹی بورڈ آلریڈی چې کم دے نو ډیر زیات کار په دې سیمه کې شروع کړو د یوت امپلائمنٹ پروگرام په مت کې نو مونږ ته یو خ گراؤنڈز اویلیبل وو چې مونږ هغه یوٹیلائز کړل دا وائی ای پی ریسورسز مونږ یوٹیلائز کړل مونږ خپل دغه چې کم دی هغه کریئیټ کړل پی آر کریئیټ کړل اور اوس الحمدللہ دا اوس چې کم سیکنڈ کو ہوٹ دی د دې لپاره 500 پلس اپلیکیشنز چې کم دی نو هغه راغلی نو دا هغه اویرنس دا یو ډیر غټ اگزامپل دی چې هغه الحمدللہ خلکو کې اوس کریئیٹ شو د درشل سب پروسس ته چې یو سٹارټ اپ هایر کړي درشل داری چې موږ په یو کال کې دوه کوهورټس چلو د 6 منths سمونه سایکل جی اسی کله اینڈ شي نو موږ یو اپلیکیشن آن لائن راشي جی دا غیر پر با هر کس یو یو دوه درې سیز هغه امپورټنت دي چې هغه کس اپلای کول شي یو چې یو کس سره بزنس ائیډیا وي جی دویم چې هغه بزنس ائیډیا سنا سره تعلق ټیکنالوژي سره خامخاوي جی پر یو ٹیم کی مونگ فور ممبرز چی کم دے اغا الاؤ کو پر یہ فور ممبرز کی چی ایٹ لیسٹ یو ممبر دا سی بھی کم چی بیچلرز بھی مین 16 ایئرز آف ایجوکیشن والا بھی اور دا اغی کرائٹیریا چی 16 ایئرز ایجوکیشن والے پکار دے اغی ریزن دارے چی مونگا واڑو چی کم سٹوڈنٹ دا یونیورسٹی نے روزی چی اغا کامیاب بھی اغا تا دا جاب ضرورت بیا نہ بھی نو اغا الٹیمیٹلی مونږ دا باقی چې کم ټیم دی کو دا انډر گریجویټ هم وي مونږ ته څه پرابلم نه کی انټل ان انلس چې د دې یو ممبر هم دلتا دغه کې ناست وي مونږ سره په آفیسز کې او خپل منټورینګ چې کم دی اغا زمونږ نه حاصلې او نور ممبرز ته اغا پروپاګیټ کړي سنگ چې دا ان آی سی 3 سټیجز دی هچ ریشو اکسلریټ او پلس تاسو هم دا سټیجز شته یا نه نہ مونگا اس سیکنڈ سٹیج تا روان یو مونگا صرف اور صرف انکیوبیشن کے فی الحال کیونکہ مونگ دوڑا فیزز مانے کار کو پر پری انکیوبیشن مانے اور پر انکیوبیشن مانے پری انکیوبیشن پر مت کی مونگا یونیورسٹیز سر ایم او یوز دی پر مردان کی پشاور کی مختلف یونیورسٹیز کم جی مونگ سر آن بورڈ دی اگی سر ایم او یوز دی اور پاغی پر سلسلے کی مونگ دا اگی فائنل ایئر پروجیکٹ کمیٹی کی جی کم دینو اگا مونگ پارٹ یو اور کوشش ہم دائی چی
سټوډنټان الریډي لګیا دي اغه پروجیکټ سلیکټ کوي فائنل ایئر پروجیکټ بکې یا یو تھیسس بکې چې اغه اغه کی کم نه چې لیټر رن کې اغي د درشل پارت جوړ دي شي یا یو ځان له اسټابلیشډ بزنس یا سټارټ اپ چې کم دی نو اغه روانو لشي سیکنډ فیز چې کم دی اغه زمونږه د انکیوبیشن دی اغه باندې ما ډیټیل ډیسکشن وکړو او ثرد چې کم د انویسټمنت او فیزز دی نو موږ اوس یو فرست سیشن دا غیر وچلو د موږ چې کم فرست کوهورت وو د اغه لپاره موږ انویسټرز کال کړو انویسټرز میټینګ لاست ویک شوه دی اور اغینا کافی انویسٹرز انٹرسٹڈ دی اغی ریزلٹس چونکہ فی الحال نشم شیئر کولے خو ہوپ فلی مونگ با دی تھرڈ فیس تا انشاءاللہ ڈیر زر ورزو دیگا منانا یوت تا بتا سو سا میسیج ورکول گوڑے زما با ٹول تا دا میسیج بھی چھے ہر انسان چنگ سنگ چھے ما سٹارٹ کدا خبر اوکڑا چھے ہر انسان پز رکے یو آئیڈیا بھی او اغه ائیډیا پزړه کې چې کوم ځه سٹارټ شي شروع شي لوي شي او پاغه کې دفن شي خود دې ير نه چې آیا ما پورې وخلکو خواندي زبدا وکړې شم او نکړې شم زما پرې ائیډیا کې دمشتا نشتا اذان کې او بلیف چې کوم دې اغه پیدا کول خپل سوچ پانی یقین پیدا کول او یو کار چې اوشو بجای د دې چې لسو کسانو سره ډیسکس کیږي دا چې ډیر خلک اوشي مخه تراشي چې ائیډیا ډیره زیاته زبردست وي خلکو سره ډیسکس کی اغال تا اغه امپلیمنٹ کی دی لاو سپور پر ډیسکشن فیزز کی وي زما مشوره به ټولو ته دا وي چې تاسو سره ائیډیا شته تاسو سره سوچ شته د دې سیس انتظار مکه وي چې څوک برازي تاسو ته مداسیس مخ کی بوزي گیو اٹ ا ٹرائی گیو اٹ ا سٹارټ زیات نه زیات پسوشي فیلیئر بوشی ا فیلیئر سے کم نہیں اوستا اس تو پر یو مائل سٹون دی یو لرننگ دی جی بالکل دیر من نہ اس تاسو قیمتی وقت پر ادي سره زمون دا پروگرام وقت ختمی کی محمود ته اجازه تور کې رخلای پامه